اصلی جانشین ویکھنا ہے فرمایا اس دور دے اندر حضرت فاروق اعظم دی ذات نو ویکھ لو ریاض النظرہ دے اندر ایک واقعہ مولا علی المرتضی شیر خدا دا بیان کیتا گیا حضرت مولا علی پاک شیر خدا کرم اللہ وجہہ الکریم اج جڑے صحابہ تے اعتراض کر دین انہاں دے واسطے مولا علی دا اے فرمان ہی کافی ہے کہ حضرت علی المرتضی کس حد تک ان ہستیاں دے نال محبت کردے سن حضرت مولا علی شیر خدا کرم اللہ وجہہ الکریم آ فرماندے نے کہ ایک رات میں ستا تے خواب دے وچ سرکار دی زیارت ہوئی رب کدی ساڈے بھی مقدر فضل فرمائے اب دا کرم فرما کے کدی ساڈی بھی ایسی رات ہوئے کہ جس رات دے اندر اسی سوئیے تے سرکار دی زیارت نصیب ہو جاوے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زیارت نصیب ہوئی حضرت مولا علی المرتضی فرماندے نے کہ مسجد نبوی دے اندر سرکار جلوہ گھر نے سرکار نے فجر دی نماز پڑھائی کی پڑھائی سرکار نے فجر دی نماز پڑھائی سرکار علیہ الصلوۃ والسلام نے جڑیاں سورتاں تلاوت فرمائیاں نا فرماندے نے کہ مینوں پورا نقشہ اس طریقے دے نال نظراں دے وچ جناب دل دے اندر دماغ دے اندر اویو اکھاں دے سامنے حضرت مولا علی المرتضی فرماندے نے جدوں سرکار نے نماز پڑھا لئی نا نماز پڑھا کے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنا رخ ناز اپنے غلاماں دے ولے فرمایا تھوڑی دیر گزری ایک عورت سرکار دی بارگاہ دے وچ کچھ کھجوراں دا ایک ٹوکرا لے کے حضور دی بارگاہ دے وچ حاضر ہوئی نبی پاک دی بارگاہ دے وچ عرض کردی سونے آپ دے غلاماں نوں تقسیم کرو اچھی زبان اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات پاک نے او پکڑی او ٹوکرا جڑا سی سرکار نے لیا سرکار علیہ الصلوۃ والسلام نے اپنے صحابہ نوں ایک ایک کھجور حضور نے عنایت فرمانا شروع کر دیتی حضرت مولا علی پاک فرماندے نے جدوں میری واری آئی نا سرکار میرے والے ویکھیا تے سرکار نے تبسم فرمایا سرکار نے تبسم فرمایا نبی پاک دے غلام و مولا علی پاک فرماندے نے جدوں سرکار نے تبسم فرمایا نا نبی پاک علیہ السلام نے فرمایا میں ہاتھ کیتا سرکار نے فرمایا علی ہاتھ نہیں منہ کھول مولا علی پاک فرماندے نے میں سرکار دی بارگاہ دے وچ عرض کیتی جی یا رسول اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے حکم ارشاد فرمایا میں منہ کھولیا سرکار نے اپنے ید اللہ والے ہاتھاں دے نال میرے منہ دے وچ سرکار نے کھجور داخل فرمائی حضرت مولا علی المرتضی فرماندے نے سرکار تقسیم کر دے رہے میرے دل دے وچ بڑی چاہت سی مٹھاس سی پھر ایک سرکار دے ہتھوں کھجور ملے تے پھر ڈائریکٹ منہ دے وچ جاوے مولا علی پاک فرماندے نے کہ میں اس دی مٹھاس محسوس کردا رہیا راتی ستا حضرت مولا علی المرتضی شیر خدا فرماندے نے میرے دل دے وچ حسرت سی کہ سرکار مینوں ایک کھجور ہور عطا فرمان سرکار ایک کھجور مینوں ہور عطا فرمان فرماندے نے اس عالم دے اندر میری اکھ کھل گئی فرماندے نے جدوں میری اکھ کھلی نا فرماندے نے او کھجور دی مٹھاس میرے منہ دے وچ موجود سی وہ کھجور دی جیڑی مٹھاس سی نا جیڑی وہ میں خود محسوس کی تھی حضرت مولا علی المرتضی فرما دے نے میں بڑا خوش ہویا خوش کیویں نہ ہوئے جنوں خواب دے وچ سرکار دا دیدار نصیب ہوئے اسی وی سرکار دی بارگاہ دے وچ ایہی عرض کرنے آ سونے مدینے دے تاجدارا علم نشرا دے سینے والے آ سونے کدی مہربانی فرماؤ اسی وی تہاڈی بارگاہ دے وچ عرض کرنے آ سونے کرم کی ایک نظر ہم پر خدا را یا سرکار دی نظر ہو جاندی جیڑا محبت دے نال عقیدت رکھن والا ہوئے جذبات جے دے جناب ایمان والے ہون او محبت نال آکھے کرم کی ایک نظر ہم پر خدا را یا کرم کی ایک نظر ہم پر خدا را یا کرم کی ایک نظر ہم پر خدا را یا رسول اللہ میں تمہارا یا
حضرت مولا علی المرتضی فرمانے رہے جدو میں سویرے اٹھیا میں نو بڑی محبت پڑا میں خوش ہویا حضرت مولا علی فرمانے نے میرے دل دے اندر خیال آیا میں جلدی دے نال وضو با وضو ہو کے مسجد دے اندر جانا وا میں جا کے حضرت فاروق اعظم نو خوشخبری سنانا وا فرمانے نے جدو میں مسجد دے اندر گیا وا حضرت فاروق اعظم ٹائم تے تشریف لے کے آئے حضرت فاروق اعظم دے انتظار دے اندر فرماندے نے جدوں فاروق اعظم آئے نے اقامت ہوئی ہے فاروق اعظم مصلی امامت تے کھڑے ہوئے فرماندے نے فاروق اعظم دی اوئیو چال سی جڑی خواب دے وچ آمینہ دے لال دی چال سی فرماندے نے فاروق اعظم نے فجر دی نماز دے اندر اوئیو سورتاں تلاوت کیتیاں نے جڑیاں خواب دے وچ نبیاں دے امام نے تلاوت کیتیاں جڑیاں سید الانبیاء نے تلاوت کیتیاں سن فرماندے نے جس وقت میں اتفاق سمجھدا رہا فرماندے نے جدوں فاروق اعظم نے تلاوت کر لئی نماز پڑھا کے سجے کھبے دائیں بائیں سلام پھیریا سلام پھیرنے تو بعد تھوڑی دیر گزری ایک بی بی اویو ٹوکرا کھجوراں والا جڑا خواب وچ نبی پاک دی بارگاہ چ پیش کیتا گیا فرماندے نے میں اتفاق سمجھدا رہا حضرت فاروق اعظم نے اسی طریقے دے نال سارے نبی دے غلاماں نوں کھجوراں دینا شروع کیتیاں فرماندے نے فاروق اعظم کھجوراں دتی جا رہے نے کھجوراں دتی جا رہے نے فرماندے نے جدوں مولا علی پاک فرماندے نے جدوں میری واری آئی ہے حضرت مولا علی پاک فرماندے نے میں ہاتھ کیتا آپ نے فرمایا علی نانا فرمایا منہ کھول علی ایویں نہیں فرمایا منہ کھول میں خود اپنے ہتھاں دے نال تیرے منہ وچ کھجور داخل کراں گا فرماندے نے رات علی کھجور دا اجے جناب مٹھاس میرے منہ دے اندر موجود سی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلام توجہ کرو حضرت فاروق اعظم نے اپنے ہاتھ نال کھجور ڈالی ہے حضرت فاروق اعظم نے جدوں کھجور ڈالی ہے حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ نو آپ دے کول مولا علی المرتضی نے فرمایا راتی تا منگی کوئی نہیں ہون ہی منگ لئیے فرمایا فاروق اعظم ایک کھجور اور چاہی دیئے حضرت فاروق اعظم مسکرا پے فرمایا میرے ویر علی المرتضی جے خواب دے وچ سرکار دوسری کھجور دیندے فرمایا فاروق اعظم نے فرمایا پیارے ویر علی جے خواب وچ نبی پاک تینوں دوسری کھجور دیندے فرمایا اج تیرا ویر عمر وی دے چھڈے جے زندہ باد جے سرکار تینوں دوسری کھجور دیندے فاروق اعظم بھی تینوں دوسری کھجور دے دیندا حضرت علی المرتضی نے فرمایا او کائنات والو پھل وچ نہ رہیا جے مصطفیٰ دا اصلی جانشین ویکھن آیو اے فرمایا اس دور دے اندر حضرت فاروق اعظم دی ذات نو ویکھ لو فرمایا نبی پاک دا اصل جانشین ویکھنا ہوئے تے فاروق اعظم نو ویکھ لو